تنزلی پسند ہے، عروج پسند ہے، جان ختم ہو گیا نظر نہیں آتا۔ دو قسم دے جان تو لوگ جانتے ہیں، دو قسم دے توجہ ہے نا دوستو، سبحان اللہ۔ ایک وہ لوگ جاندے ہویا جگ دے محتاج ہو کے جاندے، مولانا صاحب آیا جی، فلانا صاحب آیا جی، بزرگ تسی آیا جی، پیر صاحب آیا جی، میرے ابا جی، میری اماں جی، میرے بھائی، میرے فلانے واسطے دعا فرماؤ اللہ تعالیٰ اگلا جان سونا فرمائے۔ اس جہان دے اندر ایسے لوکاں دی کثرت ہے، انتہائی کثرت ہے، یعنی جدو اعمال صالح کرنے نہیں، شریعت مصطفیٰ تو چلنا نہیں، دین اسلام کو اپنا اوڑھنا بچھوڑنا بنانا نہیں، تو ظاہر ہے پھر پیچھے ترلے ہی رہ جاندے ہیں۔ بولو تو صحیح نظر آتا اور سنیا، ایک مرنا ہے جگ دا محتاج ہو کے جانا، ایک مرنا ایسا ہے کہ جگ اس دا محتاج ہو جاتا ہے۔ تواڈے سامنے غازی انصر صاحب تشریف لے گئے اور زاہد صاحب قبلہ شہید اس جہان کو تشریف لے گئے اور حضرت حذیفہ شہید قرآن اس جہان کو تشریف لے گئے، ممتاز قادری لے گئے، غازی علم الدین شہید لے گئے، یہ میں پیچھا لگا جا بابے فرید داتا زود تک قسم خدا دی کر کے نا اے لوگ انج گئے نے کہ جگ دے محتاج نہیں، اساں جڑے اج کھڑے ہاں اج بیٹھے ہاں انہاں دا ذکر خیر کر کے رحمتاں دینیاں نہیں، اسی تے لین واسطے آئے ہاں۔ توجہ نہیں فرمائی نے، ایک ہے جگ دا محتاج ہو کے جانا، وہ مسلمانہ اللہ ذا مومن کی نئی آن نئی شان۔ کلندر اقبال فرماتے ہیں کلمہ محمد عربی صلی اللہ علیہ وسلم کا پڑھ کے ہاتھ پہ ہاتھ رکھ کے بہ جانا، یہ نبی کے غلام کی شان نہیں ہے۔ تو شریعت پاک مدینے کے تاجدار صلی اللہ علیہ وسلم بھی اپنا کے اور اگے چلنا ہے، عمل وچ بڑھوتری آوے، شریعت چلن میں تیری ترقی آوے۔ توجہ نہیں فرمائی، جتنی بڑھوتری اور ترقی اعمال صالح دے اندر آؤندی جائے گی پھر تینوں جگ دی محتاجی نہیں۔ جان لگیا قسم خدا دی لوکی بھج کے جان گے، پڑھو انصر صاحب دا جنازہ مت، اس شہید دا صدقہ ساڈی بخشش ہو جائے۔ اور انجیو ہے توجہ نہیں فرمائی، تو اللہ دے پیارے دے شہداء دے صالحین دے ہاں جی انہاں دا جانا ایسا جانا شان نال ہوندا ہے کہ انہاں دے چہرے تے پھر پشمانی نہیں ہوندی۔ توجہ نہیں فرمائی، انہاں دے چہرے دس دے نے کہ سانو اللہ نے جڑا انعام دینا سی جس دے اساں مستحق ہاں سانو لب گیا۔ توجہ نہیں فرمائی، پچھلیاں نو پیغام دیندے نے جویں اسی شاناں پایا گیا تساں بھی غفلت چھڈ کے محمد عربی دے غلام بن جاؤ، شریعت مصطفیٰ نو اپنا اوڑھنا بچھوڑا بنا لو، پھر تہاڈے مولویاں تے پیراں دے ترلے کرن دی لوڑ نہیں پینی، تے بھج کے یار سینہ مدرسیاں وچوں کٹھیاں کرن دی لوڑ نہیں پینی۔ قسم خدا دی تیری خود ایسی ذات بن جائے گی، کئی گنہگاراں دا بخشش دا وسیلہ تو بن جائے گی۔ ادھر میرے سامنے ایک واقعہ جناب دی ذوق دی خاطر میں پیش کرنا چاہنا کہ جناب دا ذوق ہو۔ بسرا شریف دی ایک اپا جی سن، بی بی جی سن، صدقے جائیے ادھر ویکھیے سونیا وصال ہویا، جنازے پڑھن واسطے اعلانات ہوئے، چور ایڈا کبھی اور پہلی چوری کرنے والا کہ مرن والے دے کفن چوری کرتا سی۔ توجہ نہیں فرمائی نے، ایڈا کبھی اور گندا اور گھنونا پھر اس نے ادا کرنا چوری مال دی ہوئے۔ توجہ نہیں فرمائی، وہ تو کچھ سمجھ آتی مرن والے دا کفن چوری کر لینا، سچی بولو کتنے بڑے گنہگار بندے دا کام ہے۔ انہیں کی کرنا، ہر اگلی جنازے دی اگلی صاحب چنے نماز پڑھنی، کفن دفن سے شامل لینا، قبر تک آ جانی، رات نہ ہونا، قبر کھودنی، کفن چوری کر لینا۔ اسی طرح جدو اما جی دا وصال ہویا، توجہ نہیں فرمائی، وہ اپنی عادت کے مطابق آیا ہے، جنازہ پڑھیا نال شامل رہا، قبر میں گیا، رات ہوئی
اپنی حوث کو پورا کرنے ہویا جب اما جی دی قبر کھود کے کفن شریف وال ہاتھ بنا کے کھچن لگ ہے اما جی نے ہاتھ کفن جو کٹ کے کھچ کے منہ تے چپیٹ ماری فرمایا شرم نہیں آتی جنتی ہو کے جنتیاں دے کفن چوری کر شرم نہیں آتی جنتی ہو کے جنتیاں دے کفن چوری کرنا چور ہے مومن بھی پاک ہوندا ہے اسا بھی پاک ہے لیکن ساری مثال ستارے دیے اسا خود سے روشن ہے سجے کھبے روشنی ساری نہیں اس آسمان سے ایک چند بھی رہتا ہے وہ جڑا آپ بھی روشن ہے آسمان میں بھی روشن کر چھڑدا ہے زمین تے بھی روشنی بکھیر چھڑدا ہے اس آسمان دنیا تے ایک سورج بھی رہتا ہے جڑا کھڈا وچوں میرے کڈ چھڑدا ہے ادھر ویکھیے سونیا ایک ہے مومن ایک ہے مومن بابے فرید ورگا اے آوی پاک ہے جڑا نال 4 دن بہ جاندا ہے میرے خواجہ محمد شفیع لجپال وانگو او جڑا نال بہندا ہے او لکھاں نوں پال کر چھڑدا ہے اے باقی زندگی پاؤن والے دی شان نہیں ناچیز وعدے دے مطابق ایک گل مرد دی سناواں ایک گل مرد دی سناواں 3 گلاں سناونیاں نے ادھر ویکھو سونیا حضرت سلطان صلاح الدین ایوبی یو جنے اے تیرا ساڈا او وڈیرا ہی او جنہ دا نام لے کے ماواں کافراں دیاں باواں اپنے بچیاں نو سوندیاں سن بچیاں رونا انہاں آکھنا چپ کر جاؤ ایوبی پیاوندا جے کافراں دے بالا اوتھے سہ مٹ جانی او سونیا اے ظلم نال ہے بدلا نہیں اوندی اے محمد لجپال صلی اللہ علیہ وسلم دی غلامی نال لبدائی سلطان صلاح الدین ایوبی بیت المقدس دے عیسائیاں نال لڑ رہے سن بولو روم دے عیسائیاں نال لڑ رہے سن سستی تے نہیں میرا مزاج ہے بندے بولن دے تسی بولو گے تے انشاءاللہ ادھروں بھی بولی سونی لگ جائے جی کچھ سنجیدہ مزاج ہے بے صرف سننے والا ذوق ہے تے پھر تانوں اجازت ہے سنجیدگی نال سنو تے اجازت ہے بولو ذرا ذوق جی غفلت تے سستی نال سنو تے پھر بابا جی وانگو تانوں اجازت ہے پیشاب کرو اٹھ بیٹھا ہو لتاں نوں تسبیحاں کر لو تانوں اجازت ہے کوئی میں میرا تانا تانوں دین نہیں لگا بول ذرا ذوق نال کرانگا ادھر ویکھو سونیا آپ سرکار دی فوج کافراں نال لڑ رہی سی کافراں دی ایک جاسوس عورت خوبرو نوجوان آپ دی فوج وچ گھس گئی ہے ارادہ کیتا ہے انہاں دے راز لواں لے کے پیچھے دساں مسلماناں دی کمزوریاں دساں انہاں شکست ہو جاوے ساڈے کفار جت جان ادھر ویکھ جدوں سلطان صلاح الدین ایوبی لجپال نو خبر ہوئی آپ نے اپنے سپاہ سالاروں کو اکٹھا فرمایا فرما کے فرماوے نے او پترو اس کافر عورت نو لبنا ہے اگر اپنے مقاصد دے اندر کامیاب ہو گئی ساڈیاں کمزوریاں جو سمجھ لیے پیچھے چا دتیاں تے سانو شکست ہو گئی اسا محمد عربی لجپال نو کی مو بخاواں گے اونوں لبنا ہے ادھر ایک نوجوان قسم کھا لئی اونی دیر نہیں پینا اونی دیر نہیں سونا اونی دیر نہیں کھانا جب تک اس اللہ رسول دی دشمن نو لب نہیں لینا دن گزر گئے ایک رات ایسی آئی او نوجوان اپنے خیمے وچوں نکلیا ہے ادھی رات دا ویلا سی اپنے خیمے وچوں نکلیا تو ایک عورت دا شبہ پیدا ہویا ہے نوجوان ادھر ٹریا ہے وہ لڑکی سی وہ بھی ٹر پئی آپ اس دے پیچھے ٹرے وہ تیز ہو گئی آدھی تیز ہو گئی وہ دوڑ پئی نبی دا غلام آدھی دوڑ پے آخر عورت سی
اے مرسن پھڑ لیا ہے پھڑ کے پوچھ گچھ کی لڑکی من گئی کہنے لگی ہاں میں یہاں رسا پائے پا کے لے آتا ہے اپنے خیمے وچ اپنی چار پائی دے نال بن چھڈیا ہے سوچے صبح ہوے گی ایوبی دے نو سامنے پیش کراں گا اللہ تعالی فضل فرمایا ہے مسلمانوں اس مکارا تو رب نے بچایا ادھر بن چھڈیا ہے وہ لڑکی مکارا سی دا وچ سی یہ لڑکا غافل ہوئے یہ دی عزت تار تار کرا یہ دی غیرت حیا دی چٹی چادر دے بد دبان داغ بڑا جدو یا برباد ہو گیا انہیں مینو ایوبی دے سامنے کی پیش کرنا خیر ادھر ویکھیو سونیا لڑکی چار پائی سے لمبی پہ گئی نوجوان سوچیا یہ بھی نوجوان میں بھی نوجوان ہاں کدھرے میرا نفس سرکش گھوڑا وہ ایسا مکالا نہ مر بیٹھے میں محمد پاک لجپالوں کی منہ بکھاواں گا اپنی پئی اپنو پئی ادھر لڑکی سنی ہے نوجوان اٹھیا وضو فرمایا ہے مسلہ نکر وچ چڑھایا نفلا لیت لئی نماز پڑھ لگ پے لڑکی سو گئی زہر کی تاسو یہ پتہ لگے سو گئی غافل ہوے گا میں عزت تار تار کر چھڈاں گی نوجوان بھی کئی راتاں دا جگراتا سی وہ نوجوان بھی اپنے مسلے تے نفل پڑھن تو بعد جھٹ لمبے پے گئے لک سیدھا کرنے واسطے لمبے پے گئے لڑکی نے کھیا سو گیا منجی کھچی سو اس نوجوان دی جائے نماز دے نال لمبی پہ گئی میرے جسم نہ جسم جو مس ہو جائے نوجوان نو اج لگا ہے جویں 11000 کیوی دا کرنٹ پہ جاندا ہے چھال مار کے اٹھیا سوا دا شور جسم دے کب کبھی تاری ہے کبھی جا رہا ہے ادھر دیکھیے سونیا صوفیاء لکھ دے نے جدوں مومن پہلی باری گناہ کردا ہے اودی سانس پھل دل گھبراوندا ہاتھ پیر کمبدے باز دے اندر بھی کپ کپاہٹ آوندی او کیوں دی او عذاب دے نے او غلام رسول سواد تو لینا جہنم میں سانو سننا پینا ہے وہ جسم دی کپ کپاہٹ وہ پریشانی ادھر ویکھ او نوجوان تے بھی آئی سارا دا شور سناتا ہے آخر ساوا تھم دیا گئی سکون ہوندا گیا بے چینی ختم ہوتی گئی لیکن ایک عجیب آواز ایک ہور پیدا ہو گئی کہ جویں پانی ٹوٹی دا ڈھکن کھلا رہ جاوے ٹوٹی کھلی رہ جاوے یا جویں خراب ٹوٹ کے بھی تساں ویکھیاں نے پانی ڈگدے رہندے او قطریاں دے ٹپکن دی آواز رات دے سناٹے وچ پیدا ہوندی انج دی آواز اس لڑکی نو آئی ہے یہ پانی کیسا یہ آواز کیسی یہ قطرے ٹپکن دی آواز کیسی کن پھسے سو دیا جلایا سو ویکھدی کی اس نوجوان نے خنجر اپنے پیر دے اندر آر پار کیتا ہوا ہے فوارا بڑھ کے خون وگی جا رہا ہے لڑکی نے کی آخری او نوجوان ایک ہی ظلم کی جائی تھوڑے محمد لجپال کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت دے اندر اپنے آپ نو زخم دینا حرام ہے اے تو کی کیتائی نبی دا غلام فرماندے نے او ظالم سانو تقوی دے درس دینی سانو شریعت سمجھاونی اساں تے بڑی مصیبت تو بچن واسطے یہ چھوٹی مصیبت اپنے آپ گاتے پا لئی لڑکی کہتی یہ کیوں کیتا نوجوان فرماتا ہے اور اللہ رسول دی دشمن جدوں ساڈی عزت نو تار تار کرنا چاہیا ہی میں محمد لجپال کریم صلی اللہ علیہ وسلم دی روزے پاک والے رخ کر کے عرض کیتی او سونیا میری عزت نو خطرہ ہے میری
کردا ہے استغاثہ پیش کردا ہے میرے آقا نامدار دی بارگاہ دے اندر ہی الفاظ دے نال کہ سونیا میری عزت نو خطرہ المدد یا رسول اللہ المدد یا رسول اللہ المدد یا رسول اللہ سونیا میری عزت نو خطرہ ہے میری عزت دی حفاظت فرما دے صدقے جاواں کدی تیرے تے وقت سی او کافراں دی عورتاں کی بولتے صحیح ہو دوست او عورتاں خود اپنے آپ نو پیش کر دیا سن دیکھو نوجوان تو جواب لبدا سی سونیا مدد مدد المدد یا رسول اللہ میری عزت غیرت بچ جاوے پاک ہو کے جاواں سونے نبی لجپال دی غلامی دا پٹا گل وچ پا کے جاواں کتنے میری وجہ دے نال میری آقا نامدار دا دل پریشان نہ ہووے کیونکہ مدنی فرماؤندے نے اگر میری امتی دے پیر وچ کنڈا چبھدا اے تکلیف میں محمد نو ہوندی ہے او چھلیا تیرے پیر وچ کنڈا چبھ جاوے محمد لجپال نو تکلیف دے جاوے او تو کیسا ہوندی ہے جدوں سارا سڑے گا سارا مرے گا ذلیل ہوا گے جہنم کے اندر فرشتیاں دے اندر چتر کھاوا گے میرے آقا نامدار نو کتنی تکلیف ہوے گی او چلیا اے عاشق صدقہ دا کام نہیں کہ محبوبہ نو تڑپانا یاراں نو تکلیف دینا او سونیا او نبی دا غلام عرض کردا اے یا رسول اللہ مدد فرماؤ میری عزت بچاؤ کتنی میری وجہ سونیا تیرے دل نو تکلیف نہ آ جاوے لجپالا لڑکی آخری او نوجوان پھر کی ہویا ہے مدنی دا غلام عرض فرمادا ہے او اللہ رسول دی دشمنا میں نہ پکاریا ہے مدنی سونے تے سیدنا صدیق اکبر میرے خیمے وچ آ گئے نے آندھی مینوں تے نظر نہیں آیا میں تے نہیں ویکھے نے مینوں تے نظر نہیں آئے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے غلام فرماندے نے او اللہ رسول دی دشمنا کوئی پلید آنکھ میرے مدنی دی زیارت نہیں کر سکتی یہ زیارت کرتے میرا نشان تاجدار گولڑا ورگے سونے دی زیارت کرنیاں شیر ربانی ورگے او جنہاں کن بھی پاک رکھے نے اکھاں بھی پاک رکھیاں لے او جنہاں دل بھی یار واسطے بچا کے رکھیا ہے بولتے صحیح سبحان اللہ اگر میں نو نظر نہیں آئے آپ فرماؤندے نے تو مشرک آئے تو کافر ہے سونے دی زیارت تو نہیں کر سکتی اے دیدار کرنے والی رحمت دے فضل اے نبی دے غلاماں دے حصے وچ آیا ہے اب بولو مسلمانوں سبحان اللہ گل سمجھی والی تن پوری گل سنانی تہاڈی سستی دی وجہ میں رک گیا سبحان اللہ ہو سکتا ہے سر گل کھول نہ جاوے میں ایک ایک نقطے تے تبصرہ کراں بول کرو واقعہ سنا کے نتیجہ نہ کڈنا شاید کوئی نہیں تو بنی اسرائیل تے رب آنگو بنی اسرائیل تے مولوی آنگو ایک واقعات سنانے تو ساز کسے سناؤندے سن ہاں جی وچلی مغز نہ سناونا بولو تو صحیح مغز سمجھ جے نوجوان نے عرض کیتی سونیا میری عزت نو خطرہ ہے المدد یا رسول اللہ اوے آپس میں بیٹھے ہیں مسلمانوں آپس میں بیٹھے ہیں کدی تے وہ ویلا سی کہ ساڈے نوجوان اپنی عزت بچان دی خاطر بولو اے اج ماریا پھر ٹچ لے کے چہرے تے اپنے بیوٹی پارلر تے من سمنے ڈیزائن بناونے من سمنے لباس پاونے کاش عزت مسلمان دی میرے نال متاثر ہو جاوے مینوں بھی لین دا موقع لب جاوے او ادھر تے ویکھ جنوں ترقی آکھنا ہے جنوں عروج آکھنا ہے جنوں شعور آکھنا ہے جنوں آگے جا رہے ہیں ترقی کر رہے ہیں سونیا ذہنے بڑھ گئے لانتاں پہ گئیاں نے ہر ویلے اپنی پوجا پاٹ محض اس نظریے
مسلمان دی ویکھے ہاں جی جوندا توجہ میرے نال لگ جاوے پیار پہ جاوے رات گزارن دا موقع لب جاوے اے نبی دے غلام لئی ایسا پلید کبھی پاک زندگی پا سکدا ہی نہیں او نوجوان تیرا عروج تیری ترقی دی گل دس رہا وا او تیرے عروج دی گل دس رہا وا تیری ترقی دی گل دس رہا وا جس دور میں تو ترقی والا سے بولو وہ جس دور جیسا تو ترقی والے سا نوجوان کافرہ عورت اپنے آپ کو آپ پیش کر رہی عرض کرنے نے سونے میری عزت نو خطرہ ہے المدد یا رسول اللہ وہ حیران رہ گئے پتہ نہیں کس نظریے نال اصل ترقی یافتہ بن گئے وہ کنوں ترقی کہنے کدی ہوے سی نوجوان اس کا عرض کرنے سی اگے سونے عزت نو خطرہ ہے اج تھی مسلمان دی نہیں بولدی اے نہیں آکھدی ابا میرے فیکٹری نہ بھیج میری عزت نو خطرہ ہے ابا دور انج دے ہو گئے سوریاں تو نوواں محفوظ نہیں دیوراں تو بھرجائیاں محفوظ نہیں مولوی مکالے مل رہے ہیں پیر مریدیاں لئی جا رہے ہیں ابا جی میرے دفتر نہ بھیج میری عزت نو خطرہ میرے کالج سکولے نہ بھیج میری عزت نو خطرہ میرے فیکٹری نہ بھیج میری عزت نو خطرہ ہے میں تو چھکے نہ لوا میری عزت نو خطرہ میں تو ہاتھیاں نہ کھڑوا میری عزت نو خطرہ ہے میں ودی دی رات بچارا نے میرے تو چلا نہ کھڑوا او کجرا تینوں تے تھپو لب جان گے میری عزت لٹی جائے گی تینوں تے تھپو لب جان گے او ابا حیا کرو بھائی حیا کرو خاوند حیا کر او مسلمانوں دے مولویو حیا کرو فتوی انج دے دینے نہیں جس دے نال مسلمان دی تھی دی عزت نو خطرہ ہوے او چلیا کدی ہوے اسی مرد تیرے آکھدے سی سونےا ساڈی عزت نو خطرہ المدد یا رسول اللہ اج ساڈی تھی نہیں بولدی بولو سبحان نعرہ تکبیر سچی بولیا جی ترقی او سی یا ترقی اج ہے اینا میں تہاڈے کو جواب لینا جی اج دی ترقی تے پھر نبی صحابہ اہل بیت اللہ دے ولی اما عائشہ سیدہ خدیجہ الکبریٰ ام سلمہ پاک یہ جتنے پاک لوگ پیچھے ٹر گئے معاذ اللہ معاذ اللہ معاذ اللہ وہ تے پھر ترقی تو محروم رہ گئے انہاں دے رب بھی حدوق مار گیا تے انہاں نوں نہ کھان دا پتہ نہ رہن دا پتہ نہ رہائشاں دا پتہ نہ تھپو نہ کوائے نہ سوئیاں بڑائیاں نہ جہاز بڑائے نہ ایٹم بڑائے تے جگہ جاندا توجہ نہیں فرمائی نہیں تہاڈا ہن کی خیال ہے جے ترقی بغیرتی دا نہ ہے تے ایسی ترقی تے اسی پاونے لعنت ہو عزت کرتی ماں دین بچا کر جنت لے جانا بھائی ایسی ترقی کو سال سلام ہے بولو تو صحیح جڑی نبی دے یار کر گئے افسوس ایس جہان وچ بھی لوکاں نوں دسنا پینا سی ایتھے بکری کلی نہیں ویکھ سکدے بول تے بے شک کدی مینوں بخا ملتان روڈ تے مجھاں کلیاں جا رہی ہون بخا تیریاں ککڑیاں مریاں باہر پھردی ہون کلیاں بول تے صحیح تے یار ادھی ادھی رات تھیاں مسلماناں دیاں کدے کدے بھی لگدی کدے بھی جاندی ہے کوئی کدے بھی جاندی ہے کوئی کدے بھی جاندی ہے ابا بھی چپیا مجھ دا خالی قلعہ ویکھ کے ایتھے رک پے جاندا توجہ نہیں فرمائی تے 3 مہینہ گھر نہیں آوندی ہے کیوں لگی ہوئی ہے ماشاءاللہ سے لے کی 50,000 بولو یار ہن اپنے ایمان نہ دس جی اینو ترقی کہنا ہے جی انج دے لوگ پاکیزہ زندگی پان گے تے پھر پلید زندگی بھی بخا دے کنا دیندی ساڈا میاں محمد بخش بولیا میں اپنا مقصد ہو سکتا سبحان اللہ نہ سمجھا سکدا ہوں اصل سفر میرا طبیعت خراب توجہ نہیں فرمائی نے لیکن جذبات میرے پورے آ توجہ ہے تہاڈی دوستو سبحان اللہ ساڈا میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ
جنوں ایک قوم ترقی کہندی آ انہاں دا ذکر خیر ان الفاظ نال کردے نے دھیاں وچ کے ایشاں کر سنا دیا سبحان اللہ بعض امیر دوست بیٹھے نے بولنا پینا زور ذوق نہ سبحان اللہ عزتاں وچ کے ایشاں کر دے برکت والا سے ایک کماؤندا سی ٹبر کھاندا سی ایک کماؤندا سی ٹبر کھاندا سی اج ٹبر دا ٹبر کماؤندا پوری پھر بھی نہیں پیندی او راز کی ہے کیا بانڈے نہ بن گئے کیا رب رازق نہیں رہا کیا بانڈے نہ بن گئے یا رب رازق نہیں رہا یا کہ رب رازق نہیں رہا تے کافر ہے بولتے صحیح کیونکہ رب نے جڑا وعدہ رزق دا کیتا ہے واللہ خیر الرازقین رب رازق ہے سونا رازق ہے بہترین رازق ہے سب نو دین والا اللہ ہے او چلیا او کس مانے وچ پیٹ تک ضرورت تک کدی ضرورت تیری چھوڑنے لگی جی چھوڑ بھی جائے تے سونے نبی فرمایا اے میرے غلامو دنیا وچ آپ تو نیویں نو ویکھنا ہے دین وچ آپ تو اونچے نو ویکھنا ہے ادھر ویکھ قسم خدا دی کر کے آنا وا شیخ سادی فرماندے نے میں جنگل وچ جا رہا سا نہ گزا دے رہا وے نہ پیراں وچ جُتی میں حیران ہویا او سادیا نہ تیری جیب وچ کچھ شے ہے نہ تیرے پیراں وچ کوئی چیز ہے کنڈارا یعنی جنگل گھنا اور کنڈیاں والا آپ گزر رہے سی خیال آئے ادھر مدنی کا فرمان چیتے آیا شکر کر گئے اگے گئے نے فرمایا میں ایک بندہ دیکھا اندر دوویں پیر ہی نہیں سی تسبیح رب دی کیتی جا رہا سی آکھدا سی مولا مینوں ساواں دتیاں نے انہاں ساواں دے نال میں تیرا ذکر پیا کرنا وا تیرے محبوب تے درود پیا پڑھنا وا میرے تے لکھاں ہدایتاں نے تیرے لکھاں احسان نے شیخ زادی فرماوندے نے اساں کلمہ دوبارہ پڑھیا سونے سانو اسلام گزارے دا درس دیندا ہے صبر دا درس دیندا ہے صبر دا درس دیندا ہے گزارے دا درس دیندا ہے تا کر کے ایک کماوندا سی خاندان کھاندا سی صبر شکر غیر حیا پوری جوانیاں پوریاں طاقتاں پوریاں صحتاں پوریاں محبتاں پوریاں اج تھکو لے بینکاں وچ بھرے پے لے قسم خدا دی ایک تو دوجی رات مہمان رہ پوے تے دل تے بوجھ بڑھ جاتا ہے چیز پک دیا سر یا چاول پک جانے مہینہ مہینہ چاول ہی کھا کے گزارے کرتے رہے پر قسم خدا دی اسے دور نے بابا فرید پیدا کیتا اسے دور نے میرا شیر ربانی ورگا شیر خدا دا دیتا ایسے ہی دورہ نے باؤ سلطان ورگا دیتا
اندر انج دے سور ہی لبن گے او چلیا سیانے آخدے نے سبحان اللہ سونے دا ماحول ہوے بولو سبحان اللہ اس گل دی عکاسی باو سلطان دی زبانی کروا دے تے سواد نہ آوے بولو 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 ذرا کھڑ کے ذرا نال سونے ماحول والے کنج بندے نے ساڈا سکیاں دا سلطان فرماوندا ہے تن من یار دا او جنہ شہر بنایا اللہ دے سپردا جی دے کہ بولو سبحان اللہ شاہ نہیں تے سانو پرواہ نہیں میرے کول کھٹے مال پیا جڑے وگڑے نہیں جی دے کہ بولو تو عرض کر رہا سا ایک ہوندی ہے برکت ایک ہوندی ہے کثرت برکت مدنی دے بوئے تے کثرت چوڑے دے بوئے تے بولو تے صحیح برکت مدنی دے بوئے تے ایویں نہیں کسے شعر لکھیا صدا وسدار وے تیرا سناوا جی دے کہ بولو نا صدا وسدار تصدیق کرنے واسطے کہ محمد لقمان کریم دے بوے تے گزارا عیاشی ہے چوڑے دے بوے تے یا پڑھ لگی عیاشی او جو نہیں فرمائی عیاشی بھراوا بینظیر دے پہلی وچ 7 ریلوے سٹیشن سن کنے تے پوری لگی اج تک لگی حالی بھی سیٹ لین دے چکراں ہیں کہ نہیں ہے بزرگ فرماتے نے اور ضرورتاں ہوندیاں نے محدود بولو ذرا ضرورتاں ہوندیاں نے محدود یہ اسلام پوری کرتا ہے خواہشاں ہوندیاں نے لامحدود چاچا جی یہ لاکھ کماؤندا ہے تے پھر خواہش لاکھ خالی بندی توجہ نہیں فرمائی نے بلکہ میں غلط کہہ گیا کھرے لاکھ کماؤندا ہے تے خواہش 10 لاکھ خالی بندی کمیٹیاں پا چلو چھیاں پینا نہیں تو 2 سالاں نوں تے لینی ہی لینی ہے نا بول تے صحیح بادشاہاں دیاں بھی پوریاں نہیں ہوندیاں ضرورتاں رب فقیراں دیاں بھی پوریاں کر چھڑدا بول تے صحیح نہ یار کون کہنا چاہیے کہ بولو سبحان اللہ او لڑکی لمبے نکل گئے میرا بھی ذوق بن گیا ہو سکتا ہے تھوڑا ذوق ہوے میں تا نکل گیا معافی چاہیے فضول گل کیتی ہے تے واپس کر دیو جے کوئی فائدے دی ہے تے قبول ضرور کریا جے کھڑ کے در کے نہ بولو سبحان اللہ لڑکی ویکھ کے حیران رہ گئی تے قدمی لگ گئی ادھر ویکھیو سونے عرض کر دی وہ نبی دے غلامہ جس با کردار نبی نے تینوں ایڈا پکا کر چھڈے سانو بھی اسے نبی دا کلمہ پڑھا ادھر ہن پاک زندگی والا سی آپ ہی پلید ہو جاندا تے پلید کدی پاک کر دے ہوندے نے بول تے صحیح نظر ذوق نال خالی دا پانی جو ہوے تے تو آکھے میں سلوار پاک کراں تے چلیا نہیں ہو سکدی اس خالی دے پانی نو خالی دا پانی جسم نو لگ جاوے پلیتی لگ جاوے تے پاک خواں دے پانی تے نلکیاں دے پانی نال ہوندی ہے دریاواں نال ہوندی بول تے صحیح تے یار پلید کدی کسے نو پاک کر سکدے ہمیشہ نبی لاجپال دے غلام پاکا نہیں اب بابے فرید نے سارے بٹواں نو کلمے پڑھائے سبحان جٹاں نو کلمے پڑھائے نا بول تے صحیح خواجہ معین الدین چشتی نے میری 90 لاکھ جو کلمہ پڑھایا کادے نال کردار دکھایا چلیا کافر نو داڑیاں نال متاثر نہیں کر سکدے
کافر نو زلفاں رکھ کے متاثر نہیں کر سکتے، کافر نو پڑھ کتاباں ویکھ کے متاثر نہیں کر سکتے، ذہن چ رکھی اگر کافر کسی شے تو متاثر ہوتے ہیں تو کردار مصطفیٰ دیکھ کر متاثر ہوتے ہیں. بولتے ہیں دیکھنا ترلے کر دی تو نبی دا جوان نوجوان اکھ چوک کے ویکھدا نہیں، الٹا اپنے پیر تے خنجر آر پار کیتا سو. کیوں کہ ایندی بھول جا مینوں اپنی پے جا کدھر میں مکالا نہ بن بیٹھا تے رسول اللہ نو کی منہ وکھاواں گا. سبحان اللہ ایڈا کردار دیکھا تے لڑکی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. بولتے صحیح نہ یار سبحان اللہ. میرے بڑے بڑے مقرب اللہ کہنے قادری بلکہ کلمے پڑھاؤ ایڈیاں لے کے گئے سن، ایڈیاں رہ گئی نے انشاءاللہ شیدر اتنے تے بلیڈ چل جانا ہے. بول تو صحیح دو کام نہیں کڑ کے کر کے نہ بول بول کیا اسلام کردار ویکھدا ہے کی ویکھدا ہے تے چلیا ایک کافراں نو کلمے اے اج دا مولوی اپنے مسلماناں نو سدا نہیں کر سکدا. سچی بولو نا تقریر سن کے جاندے الٹا ہور بگڑ جاندے ویکھیا مولوی کہندے کھوجا تے کردے کھوجا. بولو ذرا ذوق نال ہیں جی سنیا اللہ دے فضل و کرم نال، اللہ دے فضل و کرم نال، اللہ دے فضل و کرم نال میرے خواجہ محمد شفیع لدپال زیدہ مجدہو پاک زندگی والے جو آئے نے انہاں نوجواناں دے چہریاں تے داڑھیاں دے عنصر ورگے اللہ دے قرآن دے پیچھے جانا پہ دیندے نے. پھر سمجھنا ہی پینا نا وہ پاکی وچ طاقت ہے. بے شک بے شک. سیدنا سبحان اللہ سبحان اللہ. کیا دوستو ایک گل میرے مکمل ہوئی. تبصرہ اس میں بہت کر سکا تہاڈا وقت بچا کے دو گلاں بیبیاں دی. ایک بی بی کتاب کیڑی سنا دے نام سبحان اللہ البدایہ والنہایہ. سبحان اللہ آہا سبحان اللہ. بی بی پاک دا نام پاک سی میمونہ بنت ساقو اللہ. سبحان اللہ. آپ دا مقولہ سی ساجد سنن والی جی گل جی دیاں کو بولو سبحان اللہ. سنن والی میں بات سنی ہے جی دیاں کو بولو سبحان اللہ. ادھر دیکھو بی بی فرماندیاں سن وہ کپڑا اپنی میعاد پوری کردا جس کپڑے نو پہن کے گناہ نہ کیتا جائے. فرمایا وہ کپڑا اپنی میعاد پوری کردا ہے جس کپڑے نو پہن کے برائی اللہ دی نافرمانی. ادھر دیکھیے آپ دی گھر دی دیوار ڈگن لگی. ایک بیٹا سی آپ دا عرض کیتی اماں جی دیوار دیکھ لینے اینو دوبارہ تعمیر کر لینے. اماں جی فرماندی نے پتر مستری آن کے میں کم کاج بھی کرنا ہے میری پردے تے غیرت چاہیے ہاں فرق آوے گا تے ایں کر پتر تو تیرا کاغذ دا رکا لے کے آ. بولتے صحیح ذرا ذوق سبحان اللہ. اماں جی نے رکا پیش کیتا. اماں جی نے چار چریٹاں ماریاں مار کے فرمایا جا پتر اس دیوار دی کھڈ وچ دے آ. اب بولو اے سبحان اللہ. کھڈا دیوار او کھڈ وچ رکا شریف اماں جی دا لکھیا ہویا رکھ چھڈیا. دیوار اج بھی ڈگدی کئی سال گزر گئے. بولدے صحیح اوتھے قائم ہے. آخر اماں جی دا وصال ہویا. جدو اماں جی دا وصال ہویا پتر دے دل دے اندر خیال آیا او دیوار تے ڈگن والی سی. میری اماں جی نے رکے پتہ نہیں کی لکھ چھڈیا سی. اس زمین نے اس مٹی نے حیا کیتی ہے اج تک دیوار تے ڈگی ہے. دیکھا تے صحیح رکے وچ کی لکھیا ہے. انج دیوار وچوں رکا جو کھچ دے نے ساری دیوار پیچھے آ گئی. بولو تو صحیح سبحان اللہ. ساری دیوار ڈگ پئی. خط شریف کھولیا نا پڑھیا اتنے اماں جی نے لکھیا سی مولا تو ہر شے تے قادر ہے. بولتے صحیح تو قدرت والا قادر ہے. میری عزت غیرت سے فرق آئے گا مولا تیرے فضل نال یہ سب کچھ اینو قائم فرما دے. بولتے صحیح نہ یار سچی بولو دوستو. جنہ بیبیاں پاکاں اپنے پردے غیرت حیا نو انج ملحوظ خط رکھیا ہوئے
اور حیا اپنا اوڑنا بچھونا بنایا ہوئے، خاتون جنت دا نقشہ بنیا ہو، وہ بیبیاں دیوار کو حکم کر دیوار نکلوں بند ہو جائے. سچی بولو انج دے کمالات کسی غیر قوم چ لب سکدے، غیر مذہب چ لب سکدے، کسی پلیز زندگی پاؤن والے چ لب سکدے. چلیا یہ جڑی محنت بی بی دین تے چل کے کر گئی، شریعت تے چل گئی، خاتون جنت دا نقشہ بن گئی نے. رب انسان تے انسان رب مخلوق جتنی جماعت ہے دا مولا تے بھی سرداریاں دے جائے. بولو تو صحیح نہیں. سبحان اللہ. آخری گل اس بی بی دی سناواں جنہ دا دور شریف خواجہ حسن بصری لاجپال والا. خواجہ حسن بصری کون ہے؟ مولا علی مشکل کشا دے خلیفہ تھے. بولو تو صحیح دوست. مولا علی مشکل کشا دے خلیفہ نے دساں غلام دے پتر نے. آپ دی اما جی قبلہ حضرت ام سلمہ سلام اللہ علیہا تیری ساڈی ماں تے مدنی دی گھر والی آپ دے گھر خدمت کر دیا سن. خدمت بھانڈے دتے دھوتے نے، کپڑے مبارک دھوتے نے. توجہ دوست گل بڑی ذوق والی کھنجاونی نہیں ذرا جی دے کہ بولو جی بیٹھے جی صبر نال اے گل ضرور سماعت فرما لو. رکھ کے درگے نے بولو سبحان اللہ. میں چوتھی گل نہیں شروع کی تھی الحمدللہ تینا گلاں دا پابند حضرت جی دے کہ بولو سبحان اللہ. آپ چھوٹے جیسا اما جی نال لے گئی ایک دن حضرت خواجہ حسن بصری دودھ پیتے سن، رون لگ پے. آپ کام کر رہی ہیں کہ حضرت ام سلمہ سلام اللہ علیہا مدنی دی گھر والی ہو، رحمت للعالمین دی گھر والی ہوے تے باہر روندے کیویں دیکھ سکدی ہیں؟ بول تو صحیح نہیں یار. امت روندی ویکھ سکدے؟ بولو حضرت اما جی آئی اپنا دودھ شریف چل پہ آیا. اس دودھ شریف کی برکت ہوئی کہ مولا علی مشکل کشا نے کوفے وچوں سارے مولوی کڈ چھڈے سن. قصاص کسے بیان کرنے نو مار مار کے دروے مولویاں نو کڈ چھڈیا. سنی ہن ذرا تیرا پیار تے چٹا رنگ تے گلا واوا، رنگ چٹا تے گلا سریلا، پیر بھی چٹے رنگ والا، گڈی اچھی، خانقاہ وڈی، اوتھے ہر ویلے گوشت لبے، پاویں کٹے دا لبے، پاویں مردے دا لبے، پاویں بکرے دا لبے. بول تو صحیح. لنگر ہونا چاہیے جتھے لنگر لبے، پیر دا رنگ گورا، لگڑیاں پھبڑیاں واہ واہ، پراڈو وچ کھچ کے کوئی لاوے تے کہ کوئی بھاوے آ پیر کامل آ چلیا. یہ کامل ہون دی نشانیاں نہیں کہ رنگ چٹا ہوے. کئی جپسی امیزر کریمہ ملن والے پیر پھر بے شک جے چٹے رنگ والے پیر ہوندے تے بلال نو کی آکھے گا؟ جے چٹے رنگاں والے پیر ہوندے آ تے ویسے کرنی جنہ دی خاص نشانی سی کہ ہر ویلے سر مبارک تے کٹا رہندا سی. بولو تو صحیح. سبحان اللہ. معیار بنایا اس قوم نے، معیار رکھ شریعت مصطفیٰ کو. بول ذرا ذوق نال جنوں ویکھے اکھاں بند کر کے نو اپنا رابر بنا لے. ذرا جی دے کے بول سبحان اللہ. جنوں شریعت چ بڑھیا ویکھے. خیر کی عرض کر رہا سا؟ خواجہ حسن بصری سرکار دی عرض کر رہا سا. مولوی سارے کڑ چھڈے، ایک نوجوان بچیا. مولا علی مشکل کشا فرمایا نوجوانا تیرے تے کراں گا 2 سوال، اگر سو جواب دے گا تے تو تقریر باز کر سکنا، ورنہ تینوں اجازت نہیں. جی حضور حکم. آپ نے فرمایا دسو بندے دے دین دا نقصان کیڑے کام وچ تے دین دا فائدہ کیڑے کام وچ؟ سبحان اللہ. آپ عرض کردے نے سونیا بندے دے دین دا نقصان تمے تے لالچ وچ، او سونیا دین دا فائدہ تقوی تے پرہیزگاری دے وچ. ادھر دیکھیو لاجپالا جن بھی مولوی ہلکے ہوئے انگریزاں نال یاریاں لائیاں نے، فتوی دتے نے، بھاویں کرونا پیچھے بھاویں کسی چیز پیچھے، او کوئی سیٹاں پیچھے نہیں سی ایمان دتی بیٹھا، تمے تے لالچ پیچھے دتی بیٹھا. توجہ او نوجوان کون سن؟ او وقت امام خواجہ حسن بصری ہوئے نے، شالی دے خلافت دا تاج پہنایا. ادھر ویکھو سونیا فرمایا دین دا فائدہ تقوی تے پرہیزگاری دے اندر
ایک ظاہری ایک باطن ظاہری میں بھی صوفی بن کے بیٹھا جی میں تہاڈے سامنے توجہ نہیں فرمائی تقوی پرہیزگاری دین نو عروج دیندا ہے لیکن کیڑا او محفل دا پاک پاک نہیں ہوندا ذہن چ رکھی محفل دا پاک بغلا بھی لت چک کے کیسا پانی چ کھلو جاتا ہے جدوں مچھی لنگدی تے کنگا ماردا چل اگلا گیٹ ڈرائیونٹ بول ذرا ذوق نال یاد کریا کر محفل دیاں پاکیاں محفل دیاں خوشبوواں مسمسیاں شکلاں درودیاں تسبیحاں یہ پھیرن والا زہری ویکھ کے تے اپنا امام نہیں بناونا اسلام امام اونوں مندا جڑا تنہائی دا بھی پاک ہوے تے اسلام کہندا ہی اونوں متقی پرہیزگار ہے جویں او نوجوان ہے لڑکی ترلے کردی تے پیر وچ خنجر ماردا قبول کیتا اودے ول اکھ جا کے ویکھنا قبول کیتا بولو تو صحیح ہو دوستو میرے بھراوا یہ بھی مسئلہ بڑا بڑا ہی ہے اسلام تنہائی کا پاک مانگتا ہے محفل حضرت باجزید بستامی نے لوگ ملن آئے روزہ رکھیا سی بڑی دھوپ پئی حضرت باجزید بستامی نے لوکاں نوں ویکھیا تے روٹی کھان لگ نفلی روزہ ہی توڑ لیا بولتے صحیح نظر آؤگا روٹی کھان لگ پے انہاں کہلا ہے اسی تے ایڈا بڑا امام تے ایڈا بڑا ولی فقیر ویکھ کے آئے سا یہ تقریر مسافر سن مسافر جی نے کو بول سبحان اللہ مسافر سن تے فرضی روزے سن کھڑ کے دوڑ مسافر تے فرضی روزہ یعنی اس دن دا قضا کرے چھڈ دے اگے یعنی اون دی قضائی کر لے بولو ذرا ذوق نال سبحان اللہ اجازت ہے شرع اجازت آپ بازار چ کھلو کے روٹی کھان لگ پے لوکی دور ہو گئے انہاں کہا اس بڑا سن کے ایسا بڑا ولی ہے ہن ویکھ سیانے محفل وچ جان کے کام کردے سن اٹھ بلیا او چلے اوتھے چلیے او جتھے سارے آنے او نہ کوئی ساڈی ذات پچھاڑے نہ کوئی سانو منے محفل وچ اپنے آپ نو آپ قومت زدہ کر رہے تے تنہائی دا باجزید بستامی رب جاندا یا اس دا محبوب جاندا بول تے صحیح سبحان اللہ سبحان اللہ شیخ زادی فرماتے ہیں کہ بابا پیر صاحب گئے بادشاہ دی محفل یہ میرے موجودہ حصہ ہے تاں گلاں نکلدیاں نے بولو ذرا ذوق نال گل ہوئی کھڑ کے درکڑ بولو سبحان اللہ میرے موجودہ حصہ ہے ان کتنے جز سارے اکٹھے کر کے درسی چل گلاں دا سواد آوے گا جی تے کہ بولو سبحان اللہ یہ جزیات اکٹھے کر رہے ہیں دیکھو دوستو آپ فرماندے نے پیر صاحب گئے کسی بادشاہ دی دعوت اوتھے جناب جو کھانے کھان دی واری آئی تے چھوٹے چھوٹے لوگوں نے توجہ نہیں فرمائی تو جدو نماز دی ویلا آیا تو پھر لمبے لمبے سجدے بابا جی با ذوق کراتا بلے بلے رکوع بھی ذوق والا سجدہ بھی ذوق والا تے اے نہ کچھ کر کے تے لوکاں آکھیا بلے بڑا کامل فقیر آیا گھر آیا نا پتر بھی نال سی گھر آیا تے اپنی گھر نوں کہن لگا وقت نہیں جلدی جے روٹی کھائیے روٹی بھوک لگی ہے ابا پتر کہن لگا بہت تو بادشاہ دی دعوت سی تے ہن کھا کے آیا پتر کری تا پھر میں بندہ کھا چنگا نہیں لگدا توجہ نہیں فرمائی بتا نکل کے ملکے تھوڑا کھا کے آیا تاکہ او سمجھن بابا کو پہنچی ہوئی شخصیت پتر کو سیاڑا سی ابا جی اتھوں دی روٹی نہیں نہ ہوئی تے ابا اتھوں دی نماز بھی نہیں دوبارہ قضا کر بڑے لبڑ بولو تو صحیح سبحان اللہ میں کہ پیر جی آؤ نماز پڑھی ہے ساری نماز آؤ بابا لمبیوں نے ایک ہی چیز میں کہا کتنے میں الحمدللہ فقط ڈبے ہوئے 5 وقت کی نماز ہے میں نہیں پیچھے پڑھنا سر پھڑ کے بہ گئے تقریر والی ہونی سی تقریر کر لئی پیر صاحب ہی دیسی مرغا پکا سی ہو گیا میرے نال بہ کے کھانا کھان لگے میں پیر جی خیر ہے اسی روٹی کھانے میں کہ پیر جی نماز تے مدینے پڑھ دے تے تینوں لنگر اتنے لبا تنن واسطے پاکستان آ بیٹھا شروع کر فرمائی فقط ڈبے تے لبن گے انہاں تو بچنا ہے جی دے اپ بولو سبحان اللہ عرض کر رہا صاحب خواجہ حسن انہاں جی تے اسی فسنا
اب ڈرامے ڈرامے سچائی پچھا نہیں چلتی صحیح نہیں رکھا جائے سچے کا تھی آپ کہتے جان نہیں پر جی سچ پوچھے تو جان ہی سچے بول تو صحیح نہ کر کے آپ جھوٹے بن گئے جھوٹے نو سچا چنگا نہیں لگتا تو سچے نو جھوٹا چنگا نہیں لگتا دونوں کی بنتی نہیں جی کے بولو سبحان اللہ تو جھوٹ رب فرماتا ہے سچا دے نال بول تے صحیح نظر کھڑکے دڑکے نال انشاءاللہ دنیا آخرت سونی ہو جائے گی گل کر دے مختصر کریے ادھر ویکھو دوستو آپ دا دور خواجہ حسن بصری سونے دا آپ دے دور شریف دی ایک بی بی سی مجاہدہ یعنی مجاہد دی گھر والی شہید دی گھر والی گل سنے کا تے سواد آ جائے سبحان اللہ آپ نے شری سفر دیتا جدو گھروں باہر نکلنا توجہ ایک نوجوان نے پیچھے لگ جانا بی بی پاک محسوس نہ فرمایا پھر جدو نکلنا پھر نوجوان پیچھے لگ جانا یعنی پیچھا کرنا مسلمان دی اس بچی نو پک ہو گیا بھی اس نوجوان دے دل چ کھوٹ ایک دن بی بی پاک گھروں نکلی نکر تے باہر جب نوجوان اس نے اپنی ہستے عادت تو پیچھے آیا اما پاک فرماندیاں نے او نبی دے غلام کیوں عزت ہوتے تمہیں تے میں عزت کرتے تمہیں کیوں میرا پیچھا کر لڑکا پھٹ پیا کہنے لگا اللہ دی بندی میں کی کراں دل فرشتہ ہو گیا نہیں رہ سکدا میں محبت کر بیٹھا کچھ آوندا دل میرے واسطے وچ نہیں بی بی پاک فرماندیاں نے اے اللہ دے بندے میں تے ساری زندگی اپنے آپ کو پردے تے حیا وچ رکھیا جسم دا کوئی حصہ میں اج تک نہیں باہر ظاہر کیتا چھپا کے رکھیا تو کی دیکھ بیٹھا جس وجہ نال تیرا دل میرے نال مائل ہو گیا لڑکا کہنے لگا اے مسلمان دی بیٹی میں ایک دفعہ تیری اکھاں ویکھیاں ایک لمحے ایک موقع تے اتنی خوبصورت اکھاں بس وہی میرے دل لین دا باعث بن گئی نے میں مجبور ہوں میں کی کراں وہ لڑکی فرماتی ہے نوجوانا ایتھے ٹھہر میں ہنے آئی بول دس ایک گل سنیا فرما تو ایتھے ٹھہر بی بی پاک گھر گئیاں تے جا کے چھری پھڑی پلیٹ پھڑی اپنی اکھاں وچ مار کے دوویں اکھاں پلیٹ وچ رکھ لئیاں اوتے پونا پوا کے اپنی خادمہ نوں فرماندیاں نے جاؤ او فلانی نکر تے نوجوان کھلوتا اونوں جا کے آکھو جس چیز نال تینوں پیار سی میں او دے چھڈی خدا دا نہیں ہن میرا پیچھا نہ کری میں خاتون جنت نوں کی بخاواں نوجوان جو دیکھیا تھالی دے اندر تے کونے دے اندر چیز اوندی تے دل وچ خوش ہویا بھی لگدا ہے تحفہ دیتا سو تے نال بھی پیار ہو گیا قریب آیا تھوڑا چایا دیکھدا اکھاں حیران رہ گیا کہنے لگا خادمہ کہنے لگی میری مالکن فرماندیاں نے جیڑی چیز نال تینوں پیار سی او میں دے چھڈی ہن خدا دا نہیں میرا پیچھا نہ کری میں اللہ رسول کی منہ بخاواں نوجوان دی ایسی چوٹ لگی دل تے بس روتا روتا پیچھے گھر تو ٹر گیا ساری رات کربٹا لیندے گزر گئی ہائے افسوس میں ایک مسلمان دی دھی دیا اکھاں لین دا سبب بن گیا ایویں پشمانی آئی جو خیال آیا صبح جاواں گا جا کے معافی منگاں گا ماں بہن آکھاں تے اللہ کول بھی معافی منگاں گا اس بی بی کول بھی معافی منگاں گا ادھر ویکھیو سونے فجر پڑھ کے سدھے بی بی دے گھر وال ٹر پے جدوں گھر دے قریب پہنچے تے وچوں گھر چوں رون دی آوازاں پیاں ہون دروازہ کھٹکھٹایا وہی خادمہ باہر آ کے دیکھ کے فرماندی ہے پہلے اکھاں لے لی ہن میری مالکن دی جان بھی لے لی ہن جان ساڈی کیوں نہیں چھڈنا سر پھڑ کے بہ گیا کہ میں تے معافی منگن آیا سی اللہ سے بولوں تو موقع نہیں عطا فرمایا توجہ نہیں فرمائی کہ ساری رات میری مالکن ایویں کہتی رہی ہائے افسوس میں مسلمان دے دل خراب کرن دا باعث بن گئی سنیو چلیا پتہ نہیں کیڑیاں بیبیاں اس قوم دے ویکھ لئیاں تے کنے دی اس ساری بیبیاں بنا لئیاں نے میونی ایک ہوندی ہے تے بخاونے 100 بول تے صحیح میونی تے بخاونے ایک 20 دی تے 50 دے ٹانکے جڑ جاندے ہیں چلا دے تک بہت گھنٹے ویکھی ہن سوڑیا جدو نوجوان پریشان ہویا گھر آیا ستا ہے خواب دے اندر ویکھدا ہے
او بی بی پاک پورا دے چھرمن وچ بیٹھی ہے اکھاں اگے نال وی سونیاں جنت الفردوس لا بیٹھی نوجوان عرض کر رہا ہے بی بی جی میری ماں ہے تو میری بہن میں تے معافی منگن آیا سا مینوں مہلت نہیں لبھی تینوں شان سے مقام کتھوں لبیا ہے لڑکی آکھدی ہے مسلمان دی بیٹی آکھدی ہے او نوجوانا جیڑی میں تیرے دل دی گرد کھادی ہے اپنے جسم دی گرد کھادی اسے دا فضل ہو جائی رب نے جنت بھی دے چھڈی ہے حورا دے سردار بھی بنا چھڈیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ اپنے ایمان نہ دس جیڑیاں اکھاں نہیں رہن دیندیاں اپنے سر وچ کہ اینو گہرا ویکھ لے وہ بدبخت عورت کیڑی بدبخت جیڑی بھڑیاں اکھاں وچ وی نیلے لینس لاوے تے شرم دی لینس لاوے تے پیلے لاوے تے سبز لاوے تاکہ مینوں کو ویکھے تے ویکھ کے تے کنڈی پھس جاوے ہاں جی نوجوان اپنی شکلاں بناؤندے نے لڑکیاں اپنی شکلاں بناؤندی نے میری گل سمجھی جیندے ہو کے بول میری گل تقریر کو گئی رکھن کے درکے نہ بولو سبحان اللہ گل سمجھی جس ماحول وچ نوجوان صبح نہا دھو کے خوشبواں لا کے بیوٹی پارلر دا چکر لا کے تجری تازی بنوا کے پینٹ شرٹ پا کے کتے بھی جا رہے ہیں خواہش ہوئی کدھر کوئی گڈویا پھس جاوے توجہ نہیں فرمائی گڈویا یعنی مچھی پھس جاوے کدھر بھی کوئی پھس جاوے چلیاں تے دفتر فیکٹری بازار سکولیا جتھے کو بیٹھا ہے اودی یہ ہوئی خواہش ہے کوئی پھس جاوے سبحان اللہ لڑکیاں زیب و سنگار کر کے ہر شہر نہ تو پہ ٹچر بچن ٹائٹس جینز وغیرہ کلپاں فلانا سب کچھ کر کرا کے اودی بھی خیش اے ہوئی ہوئے توجہ نہیں فرمائی نے جس معاشرے دی گل کرنے لگا میں جنہاں دے ہر پاسوں پلیتی ہی پلیتی زیر چھوئے سونے کدی پاک زندگی پھر نہیں جے لبدی یعنی ماحول تے معاشرہ پاک رہ سکتا ہی نہیں نوجوان باقی زندگی لے سکتے نے نو بیبیاں پاکیزہ زندگی لے سکتی نے نہ ایک دے وارث وہ پاکیزہ زندگی لے سکتے نے سونے ہو قسم خدا دی کر کے آنا یہ اسلام کا ترہ امتیاز ہے یہ محمد عربی کی تربیت کا فیض ہے کہ جے کسے ویکھ بھی لے وہ اکھا رہن ہی نہیں دیتیاں بولو تو صحیح یار ایتھے تے تن من سجاؤندیاں ہی تانے کوئی ویکھ لو بولتے صحیح کدھروں نہ کدھروں کوئی چاہتی پہ ہی جائے تاں کر کے انہاں ماحول جدا بنایا ہے بابا خبراں لیندا بے خبراں ہو جاتا سچی بولیا جی ٹی وی تے خبراں لیندا آپ بے خبراں ہو جاندا ہے تے حال بھی تانوں سمجھ نہ آوے اے ماحول سانوں پلیتی ول جا رہا ہے یا پاکی ول جا رہا ہے دوستو اکو ہی اللہ نے بوا بنایا ہے پاکی تے طہارت دا او ہے میرے رب دا قرآن میرے مصطفیٰ دا دین سن لاجپال دی غلامی آؤ گے انشاءاللہ العزیز کسی شے دی کمی نہیں رہن لگی سونے چاندی دے برتناں وچ کھانے کھان والے یہود و نصارا کیسو کسرا والے تے حضرت بلال ورگے 18 ٹاکیاں دے پیر وچ جُتی نہیں انہاں نوں تبلیغ کردے سن فرمانا ساڈے نبی دا کلمہ پڑھو او ریشم تے سونے چاندی دے برتناں وچ کھانے کھان والے آکھنا لبے دا کی توجہ آئی انہاں پیروں لگیاں تے 18 ٹاکیاں لگیاں انہاں نوں تبلیغ کرنی کہ ساڈے نبی دے غلام بن جاؤ وہ آکھنا لبے دا کی اینا فرمانا ساڈے مدنی دی غلامی نال جنت لبے جیڑی تواڈے کول او لب سکدی لکھاں نعمتاں لے لو جیڑی جنت والی نعمت او تواڈے وچ نہیں ساڈے نبی دی غلامی وچ لبدی سبحان اللہ پڑھ لینے دوستو دعا ہے نعرہ تکبیر نعرہ رسالت
شہید ادب قرآن آج ایک نظم لکھی ہے میں تو جلسہ ہوگا میں تو سنا دوں 81 اس معاشرے کی ترقی یافتہ معاشرے کمر شباز فریدی ہے نا پاک بدر شریف دا اور ناز شریف پڑھی نا آقا میری اکھیاں مدینے وچ رہ گئیاں پتہ نہیں کس دور دی گل کر ہن تے جاج تے پئی تے اکھاں یہ روس وس رہ جاندی ہیں تے بہت صحیح کرنا پتہ نہیں کس دور دی گل کردا بہرحال توجہ ہے دوستو سبحان اللہ میں پھر حقیقت لکھی وہ تہاڈی بارگاہ وچ پیش کر لگا بابے انشاءاللہ امید ہے پسند فرمان عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گیا عاشق تیریاں اکھیاں موبائل وہ لٹ گئی جوانی تیری لٹ گئی جوانی تیری نبضاں ٹھنڈیاں پہ گیا عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گیا جد دا ٹچ موبائل ہے آیا انٹرنیٹ نے حیا چبکایا جد دا ٹچ موبائل ہے آیا انٹرنیٹ نے حیا چبکایا وہ مک گئی غیرتی سجنوں مک گئی غیرتی سجنوں شرما ساریاں لے گیا عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گیا یہودی نے سی جال بچھایا مسلمانوں سی خوب پھنسایا یہودی نے سی جال بچھایا مسلمانوں سی خوب پھنسایا او چھٹیا قرآن یارو چھٹیا قرآن یارو فلم ہاتھ رہ گیا عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گیا روے بیٹھی سی وچ چار دیواری پردے دے وچ لک کے ساری بیٹھی سی وچ چار دیواری پردے دے وچ لک کے ساری ہن نہیں کردی پردہ کواری ہن نہیں کردی پردہ کواری او اکلا کتھے رہ گیا عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گیا او لٹ گئی جوانی تیری لٹ گئی جوانی تیری نبضاں ٹھنڈیاں پہ گیا عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گیا غیرتمند بندیاں نو نا چیز دی عرض غیرتمند بندیاں واسطے پیغام جنت لین والے واسطے پیغام حضور دا غلام جنت بننا چاہندے نے انہاں واسطے نا چیز دا کلام کی اٹھو سجڑو زور لگاؤ اٹھو سجڑو زور لگاؤ عزت نو چا پردہ کراؤ اٹھو سجڑو زور لگاؤ ہی بہن نو پردے چباؤ اٹھو سجڑو زور لگاؤ عزت نو چا پردہ کراؤ او یہودی دی تعلیم نہ پڑھاؤ یہودی دی تعلیم بکاؤ او صدیاں سے ہن پہ گیا عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گیا
ایک ثانیے مسٹر جناب دا تعارف کہ تھوڑا ذوق ہوئے سبحان اللہ حجرے ایک برات تو اٹھیا سنیاں چو رافضی پھٹیا بڑے بڑے رچ سنیاں دے روح وچ پھر دے جات روجے رچ توجہ نہیں فرمائی باروں بندے نے سنی انہاں نوں سنی نہ سمجھی جنہاں نوں سنی ویکھنا ہوے جے معاویہ پاک دا نعرہ لاوے اٹھ کے معاویہ پاک دے گیت گاوے صحابہ دے خود کو مارا جاوے پھر سمجھی سن لیے اگر چہرے تے ہاتھ پہ جان اللہ دا چہرے تے نظر آن پھر سنی نہ سمجھی ایسا پیر خنزیرہ تو بدتر ہے ساڈا پیر میاں شیر ربانی سی او پیر جڑا گھر والا دا بھی غلام ہوے دار والا دا غلام ہوے ایسے نو پیر سمجھ لے باقیاں نو خنزیرہ تو بھی بھڑا سمجھنا ہے کیونکہ قسم خدا دی کر گیا نا او جانور بھی میرے مصطفیٰ دے یاراں دی حیا کردے نے او سفینہ پاک جنگل میں جاون تے شیر آ جاوے اکھاں کڈ کے آوے پاک سفینہ فرمان او شیرا کی دیکھ لائے میں محمد دا غلام سوچ کے ساتھی نال پنگا لے رہی میں محمد دا غلام شیر نظرانی ویا کر جاوے پوشل سٹ جاوے تے آکھے لج پالا جے تو نبی دا غلام ہے تیرا ساتھ تیرے غلام ہے پیا محمد بخش فرماؤں ہے آکھیا شیری او سفینہ تائی او سنیا ہیرا جاتے او چھڑے غلام رسول اللہ دے اساں غلام اللہ دے یہ ساریاں گلاں کیوں سنائی والے جانور نبی دا حیا کرے ایران والا کتا نہ کرے پھر سب دی سورہ تو بھی پھیڑا ہے انہاں دی مسکرا شکلاں تے نہ جائے انہاں دے پولیا ہتھاں تے نہ جائے جویں اماں نوں کہن لگا پماں دے ہاتھ کتے پولے انہاں دا پتر وجو تے پتہ لگو اے جنہاں نوں بچے نے تاں بولنے بول تے صحیح کر کے نال جڑے حضور دے غلاماں تو دور کرن ایسے رچھا نبی دے غلاماں دا تعلق نہیں نہ چیز پیش کی اطلاع پہ کر دئی ایسی کتی بو ایران والی تیرے باغ اس علاقے تک پہنچے اس کتی بو نو سننا نہیں اپنے نک بند کر کے تے اس بوت مدبودار چھتر مار کے کڈنا ہے حجرے ایک مرات کو اٹھیا سنیا چو رافضی پھٹیا صحابہ تو دشمن اٹھیا صحابہ تو دشمن اٹھیا او لعنتا پلے پے گیا عاشق تیریاں اکھیاں موبائل پیچھے رہ گیا سیاڑے جتھے فرعون ہوے رب کلیم ہی بھیجدا بے شک تے صحیح نبی دی امت نوں اپنے لاوارثا تھوڑا چھڈنا بولو تے صحیح ہو تو نبی دی اعلی سارے نبیاں دے سردار امت ایڈی اعلی ساری امتاں دی سردار بول تے صحیح اللہ سونا بھیجدا ہے لیکن گویا دیکھنے والا کو پرکھ والا وہ نہیں رہے گا بول تے صحیح نظر کھڑ کے درکرا میں تعارف کرا دینا سارے پاسوں پرکھی یہ تینوں پوری دنیا میں ایسی فکر ایسا عمل ایسا سوچ کسے پاسوں لب جاوے نہ چیز دی توڑ کتیاں پا دی نہیں قسم خدا دی تیرے اج منہ تے بیٹھ کے قرآن تے ہاتھ رکھ کے آنا پوری دنیا تے ایسی فکر لب جائے ساری توڑ کتیاں پا دی تے جے نہ لبے نا زندگی نہ گوا میرے خواجہ دے منہ تے آ جا بول بے شک پھر کی ہویا خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا او خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا لفظ غورو میں خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق
حق دا بیان سنایا حق دے بیان دا فائدہ کی ہویا ماحول اسلامی ویڑے آیا ماحول اسلامی ویڑے آیا او پھر دیا گھر وچ بہ گیا عاشق تیریاں اکھیاں اکھیاں موبائل پیچھے رہ گیا آخری مقرہ سبحان اللہ نسیم مقدی گل مکائیے نظام یہود تے لعنت پائیے نسیم مقدی گل مکائیے سبحان اللہ سبحان اللہ ملا منگے پیر منگے امام منگے انہاں سارے دا کی کریے لعنت بے شمار کسے نبی ووٹ نہیں پائے نہ لے کسے صحابی ووٹ نہیں پائے نہ لے بے شک کسے آل بیت چو کسے ووٹ پائے نہ لے بول ذرا نہ بابے فرید کرائے نہ داتا زور نہ خواجہ میری نہ میاں شیر بانیاں بولیو خیر بھی سبحان اللہ ساڈے بھرا ساڈے مولانا ذوالفقار صاحب ہاں جی مجھ شیر اسلام مرز میدان انہاں دا پھر انداز بیان بڑا میٹھا جہا ہوندا پہلے تو میری گلاں نہیں ہوندیاں بولو ذرا ذوق نال انہاں نے بولنا ویر خیر دا خیر ہوگی خیر ہو ذرا اونچا ہو کے بولنا کڑ کے تڑکے نال ہے کسے اج تک ووٹ نہیں کرائے بولتے صحیح نہ ووٹاں نال اسلام آوندا تے نہ کدی آیا بولو اے تو پھر چلیا اے نالو سفیر کڈن نالو نا ووٹاں والے مولوی کڈ دے اگے اگے کہ تیرے ملک اسلام نال میرے تاؤں لا دیں بول تو صحیح نہ صحیح اسلام تے ہے اسلام لے ہونا کد اسلام تے ہے صرف ہے اس تے چلن دی لوڑ ہے بولو دوستو سبحان اللہ تے جتے آپ جنے لے ہونا ہے وہ اسلام چو باہر ہے لفظ کرو جنے اسلام لے ہونا ہے وہ آپ اسلام تو باہر تے بھراوا کدی جتے اسلام مسلمانوں نو فائدے دیندے نہیں نبی لاجپال اسلام لے آتا خود اسلام دے چلے اور سیدنا صدیق اکبر اسلام لے آتا خود چلے اور فاروق اعظم اسلام نافذ فرمایا خود چلے نے اور چلے کبھی اسلام چھڈ کے اسلام نہیں آوندا اسلام ہو گئی آوندا ہے جدوں تن تے بھی سجایا جاوے اپنی گھر تے بھی سجایا جاوے اپنے گھر تے بھی سجایا جاوے اپنے کاروبار تے بھی سجایا جاوے جدوں اسلام آوندا ہی پھر یہ ہوئی فیض دیندا ہے نصیب مقدی گل مکائیے بے شک نظام یہود تے لعنت پائیے سبحان اللہ بچے بچیاں سکولوں چھڑائی بچے بچیاں نو قرآن پڑھائیے کی ہوئے گا رحمت رب دیاں رہن سبحان اللہ میری اکھیاں پھر مدینے رہ گئی سب کچھ کرن تو بعد بولو اے دوستو ذرا کڑ کے دڑکے نہ دعا ہے نیت میری اچھی سی دوستی کی تھی کہ تواڈے نال بغض نہیں میر نہیں وٹ نہیں تواڈی جتیاں میں مجرم تو اچھیاں اچھا سمجھ کے کلام نہیں کیتا اپنے آپ نو تواڈی جتیاں میں مجرم پلید تو اچھیاں دوستی کیتی ہے دعا کرنا سونا مالک میری اس دوستی نو سمجھن دی توفیق عطا فرما ناچیز دی اس دوستی نو سمجھن دی توفیق دے میرے خلوص نو میرے اخلاص نو میرے چیرن پھاڑن نو اپنے گلے نو جنہ تو انہا شرک پایا ہے اللہ تعالیٰ میرے خواجہ محمد شفیع لاجپال دے جوڑیاں پاکاں دا جو میں جناب کو سمجھانا چاہنا سا جو میں دی دوستی کرنا چاہنا سا اللہ میری قبول فرمائے جناب سمجھ کے اس دے عمل دی توفیق عطا فرمائے آمین ونڈ تساں کرنی ہے برو ایک کہندے نے سود کھا شراب پی چوریاں کر داڑیاں مڈا تیاں دی کمائیاں کھا مول میں جتھے مرضی لوا دفتر لوا فیکٹری لوا یہ لوا رب رحمت اللہ رب غفور الرحیم نبی رحمت اللہ علیہ ایک مولوی نے کو توجہ ہے
ایک اساں مجرم اسیاں نے سود چھڑ دے شراب چھڑ دے حلال کھا حرام نہ کھا بولتے سے پردہ کرا حیا کرا دنیا بڑا ماحول پیدا ہو گئی حالات بہت خراب ہو گئے نے اس طرح پتہ اودے بچدیاں نے جدوں اس طرح پردے وچ چوٹ بول ذرا تے کافراں نال توڑ لے گستاخاں نال توڑ لے محمد عربی نال جوڑ لے صحابہ نال جوڑ لے اہل بیت حسین سونے نال جوڑ لے سچی بولو یہ سجن کر دے یا انج دشمن کر دے فرق تواڈے تے چھڈنا فیصلہ تواڈے تے انہاں نوں بیلی بناؤ تاں تواڈی موج آ میرے خواجہ دے بوے تے آؤ تاں تواڈی موج آ میرا تو مشورہ شروع تو لے کے ہوئی سی انہاں فقیراں دے بوے تے آ جا کسے شے دی کمی رہن لگی آخر دعوانا ان الحمد للہ رب العالمین